چھ مچھاں والیا۔ پر توں اک گل دس مینوں، جدوں تینوں اسی سین دینے آئے، او توں تھڑک کیوں جانا ایں؟ او تھڑک میں اس گلوں جانا، میں تہاڈے منہ ویکھ کے مینوں ہاسا آ جاندا ویسے ہی۔ سبحان اللہ، سبحان اللہ، ساڈے منہ تے بڑا ماکھی لگا ہوندا اے۔ پہچان، سندا پیا ایں؟ سندا پیا چاچا جی۔ اے میرا پرانا ایکٹر اے، اینوں میں سین دیندا سو نا، اے نال ہی ہسدا رہندا۔ او بھائی، اے کیوں کردا بھاؤ؟ میں آکھیا، اک خدا دا بندیا، اوندے نال توں ودھیا کھلوتا ایں چاچا یار۔ آ سلیم سیانیا، جے توں مینوں سین دینا، دس کیسے ہوندے سین؟ پر تیرے تاں سین سارے توں سوہنے نیں، کیونکہ چینل دے وچ تیریاں آ دھماں نیں۔ اچھا، گل ہن موسیٰ نہیں ہے، تیرے کول وی میں اک سوال پچھنا چاہنا۔ اے یکدم تینوں جدوں سین دینا میں، توں کیوں تھڑک جانا ایں؟ میں؟ ہاں۔ میں جدوں تیرے چبڑاں ورگے منہ ویہنا نا، تے اگے چبڑاں لکھیاں ہوئیاں نیں، منہ انہاں دے مکالے نیں، میں تاں تھڑک جانا۔ اچھا، چینل وچ کتے طرح وڑ کے پوندا ای، تے ویکھ لا میسج پیا بنینا، تے ایندے وچ کتے طرح وڑ کے پیا پوندا ای۔ او تیرے وچ کوئی بندے والی گل کوئی نہیں۔ ہائے اماں، اک گل دس، جدوں تینوں سین دینا واں، توں کیوں تھڑکدی تے آ تیری دھی کیوں تھڑکدی اے؟ مینوں تھڑکیندے نیں تے میں تھڑک جانی آں۔ لے، اسی بڑی اس لین گڈی تے، لین گڈی تے، لین تے سائیڈ تے کرنے تے تیرا سین تھڑک جاندا اے، اماں، واہ۔ او گل کائی کریندی تے دسدی کوئی نہیں۔ اچھا چلو ٹھیک اے، چلو اسی تھڑکا چھڈنے آں۔ ہاں۔ توں مینوں دس، تیری آواز نوں کی ہو جاندا؟ یکدم تینوں سین دینے تے یکدم ہی بول، او میں آئی پئی کرینی، اوئے کی گل ہوندی اے، کی گل اے، مینوں دس۔ میری زبان تلک جاندی اے۔ جدوں جیہڑے ویکھن والے زبان تلک جاندی اے نا، ویکھن والا وی تلک جاندا، او وی کہندا اگاں جاؤ۔ آ کوئی سین بندیاں طرح دتا کر۔ تے بندہ بن جا، چاچا دی شان اے۔ صحیح گل کردا پیا ای۔ توں یوٹیوبر ایں۔ ہاں۔ اگلے یوٹیوب والے اگلے کی کھسن؟ کھسن آ ایکٹر ہن مگروں، واہ بھئی واہ۔ چلو میں تاں تھڑک جانا، تسی تاں نہ تھڑکو۔ میں تاں ہاں جو چوا۔ تینوں ویکھ کے تھڑک جاندے آں۔ ہائے ہائے، ایہو تاں گلاں نیں۔ جے میں کامیاب اج ہوواں ہا، تے میری ٹیم وی کامیاب ہووے۔ لیکن اسی ایہہ وی تھڑک کے وی اسی کامیاب ہو گئے آں۔ ایویں گل اے، میڈم کینیڈا، جدوں آپاں دا ہا چینل لاڈو ٹی وی، ہاں جی۔ اس تے توں کم کردی رہی ایں، کیا بات آئی۔ اگلے دیوار تینوں سین دتا اے، تے ایں آ جویں 6 مہینے دی ستی اے، اسی اٹھائی اے۔ کی گل اے، توں کیوں تھڑکی ایں؟ بس میرا نا اج چینل تے میں تینوں صحیح گل کراں۔ ہائے ہائے، تینوں میں سچی گل اے، سوانیاں دے چینلاں تے سوانیاں دے دل اوئے، اے تاں بھونکو، ادھر ہی بھونکی۔ میں تے تینوں اے کیوں تھڑکدے؟ جیہو جیہا منہ اوہو جیہی چاٹ۔ ہاں، تیرا تاں بڑا سوہنا منہ اے۔ او کیہڑی توں ویڈیو بنائی اے؟ اماں نوراں آلی، او سین سناویں نا ذرا۔ لکھ لعنت اماں نوراں نوں، جا جایا سور۔ سبحان اللہ، سبحان اللہ، شاباش۔ ایتھے ساڈا چھوٹا اے۔ اے بڑے سوہنے روندے۔ اچھا بھائی جان، ہن ہاسے دیاں ساریاں ہو گئیاں، مذاق دیاں ساریاں ہو گئیاں۔ تسی ہن اگلی گل سن لوو، جیہڑا ساڈا چوہدری بوٹا نے، ایدوں ویکھو ٹوپی ایہی کیتی ودا جی پٹھان ہے نے مگر مصلی۔ کاغذ چکا رہا جی۔ چوہدری بوٹیا، اک گل دس، جدوں توں چوہدری نواب تے تیرا سین آندا اے، چوہدری نواب نوں ویکھ کے توں نہیں تھڑک جاندا ایں؟ ہاں، چوہدری نواب نوں ویکھ کے میں پیچھے ڈھے پونا۔ ہاں، ہاں بھئی، او نواب اے۔ اچھا، ہاں بھئی محسن۔ بول بھائی۔ السلام علیکم گائز۔ ہن تسی ویکھ لئی میری ٹیم دی حالات وی کی حساب کتاب اے۔ اے ایویں ہی تھڑک جاندے نیں غریب، تے تسی انہاں گلاں تے مائنڈ نہیں کرنی، تے تسی انہاں گلاں تے نہیں غور کرنی۔ تھوڑا جیہا پیار محبت کرنی اے، تے ایہدی وی تھوڑی چبلاں سن لو گے، ایہہ وی کوئی چبلاں تہاڈے سنانا چاہندا اے۔ السلام علیکم گائز، کی حال چال اے؟ اور طبیعت صحت ٹھیک اے؟ نہ، اے توں وہیں پیا نا جی، طبیعت صحت ٹھیک ہو، بیمار اے نا؟ اوئے، ہک منٹ سلیم سیاݨا، پچھنا چاہیدا، ناراض ہو جاندا۔ اچھا، اچھا، پچھ، پچھ۔ اچھا، ٹھیک ٹھاک ہو؟ اج میری مکمل ٹیم نہیں اے۔ اے اج تہانوں مقصد دس۔ ایویں گل پیا کر، ادھی نے ٹکی ہوئی۔ اگاں گل سنو، مکمل ٹیم کوئی نہیں۔ تسی ویکھ رہے نے، چند ویڈیو تسی ویکھ رہے نے، بلو بلیڈ کوئی نہیں۔ او کیوں کوئی نہیں؟ تہانوں اج میں دسنا۔ اونوں کوئی مجبوریاں بن گئیاں، اوندے وچ ہے مصروف۔ اسی وی ویڈیو نہیں بنانی سی، پر مجبوری ہے، کیونکہ تہانوں ہی وکھانا ہے مڑ شغلا۔ جے اسی تہانوں نہ وکھاویے، تساں ہو جانا ناراض۔ اساں آکھیا بھئی سلیم سیاݨیا، چلو کوئی بھراواں واسطے ویڈیو جیہڑیاں نا، چار بھرا اکٹھے کر کے ویڈیو بنا لئی کریے۔ ایویں گل۔ بلو بلیڈ انشاءاللہ تعالیٰ چینل تے آوسی، ناراض وی نہیں ہونا تے پریشانی آودی ختم کر دیو۔ بلو بلیڈ آوے گی، ضرور آوے گی۔ تے اگلی خوشخبری سنو، لاڈو میڈم، او وی اتلے جمعے آ رہی ہے، نئی میڈم۔ اوندی وی تسی کمنٹری چیک کرنی ہے تے بولسی وی آئی پی۔ انشاءاللہ تعالیٰ اگاں اگاں تہانوں مزے تے فنی ہر چیز ملسی۔ تے مہربانی، خدا دا واسطہ نے، اس میسج نوں اگے اگے مطلب کہ تساں بھراواں وچ شیئر کرنا، دوستاں وچ شیئر کرنا، تے کمنٹ وی کرنا، تے منٹ وی، تے سبسکرائبر وی منڈنا ہی نے، او سبسکرائبر ٹلی، اوہنے ہی منڈنا ہے۔ تے اس توں علاوہ اگے اگے دوستاں وچ شیئر کریا، مہربانی نے۔ تے ڈھلے نہ پو، ساڈے نال رہو تے اسی تہاڈے نال رہساں۔ اوئے، او ڈھلے نہیں پوندے، میری گل سن۔ ڈھلا توں ہے۔ اچھا۔ تیری ٹلی نوں تاں بڑی دیر دے پئے دبائیندے نے۔ اگاں چلے نہ تے مڑ۔ او کیویں نہ چلے؟ او چلدی تاں نہیں پئی اے، بھئی تیرے سنگ تھڑک جاندے۔ ایسی ہر ایک مزید فنی ویڈیوز دیکھنے کے لیے ہمارے لاچی ٹی وی 59 کو لائک کریں اور سبسکرائب کریں اور بیل آئیکن کی گھنٹی کو دبانا مت بھولیں کہ ہر ایک آنے والی ویڈیو ہماری آپ تک پہنچ سکے۔